منی پور، جیہدا نام بھارتی میڈیا دے وچ اینی شدت نال نہیں لیندے جنی شدت نال پاکستان دا نام لیندے آ۔ آخر پاکستان کہندے سانوں وجاندا بڑا سوہنا ہیگا، ہیں۔ تازہ اطلاعات دے مطابق جناب، منی پور دے وچ ہن وی کشیدگی موجود ہے اور حالات سنگین کشیدہ ہوئے پئے نیں اوتھے۔ ایہہ تنازعہ 2023 دے وچ شروع ہویا ہے اور 2026 چڑھ گیا ہے، لیکن ایہہ تنازعہ ہجے وی اوتھے دا اوتھے ہی ہے۔ نویں چیز آئی ہے کہ ہزاراں لوک جیہڑے نیں اوتھے بے گھر ہو چکے نیں اور ریاست دے مختلف حصیاں دے وچ جیہڑا نا اوہ اوہناں نوں کڈھیا جا رہیا ہے، اوہناں دے کولوں اوہناں دے گھر جیہڑے نیں اوہ کھوہے جا رہے نیں۔ منی پور دے وچ ایہہ جیہڑا سارا کجھ ہوندا پیا، ایہہ ہوندا کیوں پیا؟ 2023 دے وچ اک شیڈیول ٹرائب سٹیٹس جیہڑا ہے نا، اوہ بنایا گیا، جیہدے تے اختلافات شروع ہو گئے۔ پہلے احتجاج ہوئے، فیر تصادم ہوئے، فیر حالات بہت ہی خراب ہو گئے کہ وسوں ہی باہر ہو گئے کہ پورے علاقے دے وچ اگ اور جیہڑا خون دا کھیڈ ہے نا، اوہ شروع ہو گیا۔ گھر جیہڑے نیں اوہ ساڑے گئے، بستیاں تباہ کیتیاں گئیاں، سینکڑوں لوک جیہڑے نیں اوہ مارے گئے نیں۔ ہزاراں خاندان، اوہی گل کہ اوہ بے گھر ہو چکے آ۔ اوتھے خواتین دی بے حرمتی دیاں خبراں آئیاں نیں، پنڈاں نوں نذرِ آتش کیتا گیا ہے، لوکاں دی زندگی اجیرن کر دتی گئی ہے۔ تے ویسے اپنے آپ نوں بڑا جمہوری کہندا ہے، ایہنے اپنا خاک دفاع کرنا ہے باقی ملکاں توں۔ ایہہ تاں آپدے وچ ہی جیہڑا نا اوہ جنگ دی کیفیت دا شکار ہو چکیا ہے بھارت۔ اور جیہڑی حکومت ہے، جیہڑا مودی ہے، ایہنوں آپدے گھر دے حالات نظر نہیں آندے، ایہنوں بھارت دے حالات نظر نہیں آندے، ایہنوں صرف اور صرف پاکستان نظر آندا ہے۔ ایہدیاں دونوں اکھاں دے وچ مینوں لگدا صرف پاکستان فٹ ہویا ہویا، ہور کوئی وی نہیں ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دے ولاگ دے وچ آپاں گل کراں گے منی پور دے بارے چ۔ بہت سارے لوکاں نے منی پور دا نام سنیا ہویا ہے، اوتھے کی حالات و واقعہ چلدے پئے نیں، اوہدے بارے چ اج دا ولاگ ہے۔ سو جنابِ والا، منی پور، جیہدا نام بھارتی میڈیا دے وچ اینی شدت نال نہیں لیندے جنی شدت نال پاکستان دا نام لیندے آ۔ آخر پاکستان کہندے سانوں وجاندا بڑا سوہنا ہیگا، ہیں۔ تازہ اطلاعات دے مطابق جناب، منی پور دے وچ ہن وی کشیدگی موجود ہے اور حالات سنگین کشیدہ ہوئے پئے نیں اوتھے۔ اور سیکیورٹی فورسز دی بہت وڈی تعداد جیہڑی اوتھے تعینات کر دتی گئی ہے۔ متاثرہ خانداناں دی جیہڑی واپسی دا عمل ہے، اوہ مکمل نہیں ہو سکیا۔ اور ایہہ تنازعہ ہن شروع نہیں ہویا، ایہہ تنازعہ 2023 دے وچ شروع ہویا ہے اور 2026 چڑھ گیا ہے، لیکن ایہہ تنازعہ ہجے وی اوتھے دا اوتھے ہی ہے۔ نویں چیز آئی ہے کہ ہزاراں لوک جیہڑے نیں اوتھے بے گھر ہو چکے نیں اور ریاست دے مختلف حصیاں دے وچ جیہڑا نا اوہ اوہناں نوں کڈھیا جا رہیا ہے، اوہناں دے کولوں اوہناں دے گھر جیہڑے نیں اوہ کھوہے جا رہے نیں۔ بہرحال، سب توں پہلے تاں ایہہ دسیے کہ بھئی آخر منی پور دے وچ ایہہ جیہڑا سارا کجھ ہوندا پیا، ایہہ ہوندا کیوں پیا؟ منی پور بھارت دی جیہڑی ہے نا اوہ شمال مشرقی ریاست ہے، جتھے مختلف جیہڑا نا اوہ نسلی اور قبائلی برادریاں موجود نیں بڑے عرصے توں۔ اوہناں دے وچ اک آبادی ہیگی ہے میٹی اور کوکی۔ ایہہ برادریاں بڑیاں نمایاں اور واضح نیں۔ 2023 دے وچ اک شیڈیول ٹرائب سٹیٹس جیہڑا ہے نا، اوہ بنایا گیا، جیہدے تے اختلافات شروع ہو گئے۔ پہلے احتجاج ہوئے، فیر تصادم ہوئے، فیر حالات بہت ہی خراب ہو گئے کہ وسوں ہی باہر ہو گئے کہ پورے علاقے دے وچ اگ اور جیہڑا خون دا کھیڈ ہے نا، اوہ شروع ہو گیا۔ گھر جیہڑے نیں اوہ ساڑے گئے، بستیاں تباہ کیتیاں گئیاں، سینکڑوں لوک جیہڑے نیں اوہ مارے گئے نیں اور ہزاراں خاندان، اوہی گل کہ اوہ بے گھر ہو چکے آ۔ اچھا، ایسے دوران جیہڑا ہے نا، اوہ ایسیاں ایسیاں تصویراں اور ویڈیو سامنے آئیاں ہیں کہ جنہاں نے پوری دنیا نوں ہلا کے رکھ دتا ہے کہ اخے ایہہ اوہی بھارت ہے جیہڑا کہندا ہے کہ جی اسی بڑا جمہوری ہاں، ساڈے وچ بڑے انسانی حقوق جیہڑے نیں ہیگے نیں۔ اوتھے خواتین دی بے حرمتی دیاں خبراں آئیاں نیں، پنڈاں نوں نذرِ آتش کیتا گیا ہے، لوکاں دی زندگی اجیرن کر دتی گئی ہے۔ تے ویسے اپنے آپ نوں بڑا جمہوری کہندا ہے کہ 2 سال ہو گئے نیں اس صورتحال دے اتے ایہہ جمہوری ملک قابو تاں کر نہیں سکیا۔ ایہی چیز جیہڑی ہے، میں تاں ایہہ چیز کہنی ہاں کہ جیہڑے ایہہ حالات و واقعہ چلدے پئے نیں، جیہڑے منی پور دے چلدے پئے نیں، اگر ایہہ حالات و واقعات پاکستان دے ہوندے یا ایہہ واقعہ پاکستان دے وچ ہویا ہوندا تاں بھارتی میڈیا دن رات پروگرام اوہنے کرنے سی، بلکہ اوہ کہندے نیں نا ٹرانسمیشناں چلانیاں، اوہ چلانیاں سی۔ فیر آہ جیہڑے جنرل بخشی ورگے لوک نیں، ایہہ چیکنے سی۔ اینکر جیہڑے نیں، اوہناں نے ٹیبلاں کرسیاں چک چک کے مارنیاں سی کہ ہائے، پاکستان کے ساتھ کیا ہو رہا ہے، پاکستان ناکام ہو گیا ہے۔ لیکن جدوں گھر وچ اگ لگی ہے، اودوں نہیں بولدے پئے۔ جدوں منی پور سڑدا پیا ہے، اودوں نہیں کیمرے لے کے پہنچدے پئے اودھر۔ جاؤ نا ذرا، کیمرہ، جاؤ اوتھے ذرا کوریج کرو جا کے، منی پور دی کوریج کرو، لوکاں نوں وکھاؤ کہ ساڈے ملک دے حالات آہ چلدے پئے آ۔ اوتھے نہیں بولدے، اوتھے کسکدے ای نہیں ہیگے، اوہ کتے کن تے جوں وی نہیں رینگدی ہیگی ماڑی جیہی وی۔ ایہدی وجہ بڑی سادہ جیہی ہیگی ہے۔ ایہدی وجہ پتہ کی ہے؟ ایہدی وجہ ایہہ ہے کہ دوجیاں دے اتے انگلیاں چکنا اور اوہناں وچ خامیاں کڈھنا ایہہ بڑا آسان ہے، لیکن آپدے اندر جھانکنا ایہہ بڑا مشکل ہے۔ منی پور جیہڑا نا، اوہ صرف اک ریاست دا مسئلہ نہیں ہیگا۔ منی پور بھارت دے اس دعوے دے اتے بہت وڈا سوالیہ نشان ہے کہ اوہ دنیا دا سب توں وڈا اپنے آپ نوں جمہوری ملک کہندا ہے، اور میں بار بار ایہہ چیز کہنی پئی ہاں کہ نام نہاد اپنے آپ نوں جمہوری بناؤندا ہے۔ اگر اک ریاست جیہڑی ہے اوہدے وچ 3 سال توں بعد وی جیہڑا نا اوہ امن قائم نہیں ہو سکیا، تے ایہہ کھیہ تے مٹی دا جیہڑا نا اوہ جمہوری ملک ہے، جتھے ذات پات دا نظام ہے، جتھے اج وی نسلی نفرتاں موجود نیں۔ منی پور دے وچ آزادی دیاں تحریکاں چلدیاں پئیاں نیں۔ بھارت دے وچ آلریڈی خالصتان دی تحریک چلدی پئی ہے۔ بھارت دے وچ نوجواناں دی تحریک کاکروچ جنتا پارٹی آ چکی ہوئی ہے۔ بھارت دے وچ منی پور دے وچ بہت ساریاں جیہڑیاں تحریکاں نیں آزادی دیاں، اوہ چلدیاں پئیاں نیں۔ ایہنے اپنا خاک دفاع کرنا ہے باقی ملکاں توں۔ ایہہ تاں آپدے وچ ہی جیہڑا نا اوہ جنگ دی کیفیت دا شکار ہو چکیا ہے بھارت۔ اور جیہڑی حکومت ہے، جیہڑا مودی ہے، ایہنوں آپدے گھر دے حالات نظر نہیں آندے، ایہنوں بھارت دے حالات نظر نہیں آندے، ایہنوں صرف اور صرف پاکستان نظر آندا ہے۔ ایہدیاں دونوں اکھاں دے وچ مینوں لگدا صرف پاکستان فٹ ہویا ہویا، ہور کوئی وی نہیں ہیگا۔ جدوں منی پور جلدا پیا ہے، سڑدا پیا ہے، تاں حکومتی نظام جیہڑا نا اوہ متاثر ہوندا ہے، اوہ کھڑا ہو ہی نہیں سکدا۔ ایہہ گل تسیں میری نوٹ کر لو کہ منی پور دے جیہڑے حالات نیں اور جیہڑیاں اوتھے آزادی دیاں تحریکاں چلدیاں پئیاں نیں، بہت وڈا جیہڑا نا اوہ ہون والا ہے کچھ بھارت دے وچ۔ بہرحال، بھارت دے وچ صورتحال اس ٹائم منی پور نوں لے کے ایہہ ہے کہ جدوں منی پور دا نام آندا ہے نا، تے بھارتی حکومت دے ترجمان جیہڑا نا اوہ مدعا ہی بدل دیندے آ تے فوراً پاکستان دا ذکر شروع کر دیندے آ۔ ایہناں نے تسبیح پھڑی ہوئی ہے پاکستان پاکستان کرن دی۔ بہرحال، جدوں عوام سوال کردی ہے تے اوتھے چپ ہو جاندے آ، اوتھے صرف اور صرف پاکستان پاکستان کرن لگ پیندے آ۔ بہرحال، ایہہ وی لاگ آپاں کردے آں ایتھے ختم۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔